فہد مصطفیٰ نوں کہیے بھائی، ایہہ 100 روپے دا 5 نمبر گولی۔ او یار، جھرل کر لے انج کر کے یار۔ آہو یار۔ ایہہ نئیں منیا جانا، قینچی نال منیا جانا ای۔ مٹھے نوں اک بندے نے کہیا، "کن پھڑ۔" اوہ کن پھڑا کے آپ چل گیا تے تھلے ماس اوپن کر کے اوہدا فون ملاندا، کدوں کھانا؟ 10 نمبر۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ اردو ورژن میں آپ سب کو ویلکم ہے۔ بات یہ ہے کہ بہت سے لوگوں نے کہا ہے کہ جو آپ نے اردو کا اضافہ کیا وہ بہت بیوٹیفل ہو گیا ہے۔ یقین کریں۔ استاد جی، اللہ جاندا اوہ تے شو اجے اپلوڈ ای نئیں ہویا تے لوکاں نے کہہ تا۔ اوہ تے اپلوڈ ای اج ہونا یا پتہ نئیں کل ہونا۔ او یار ایہہ۔ اچھا، شو کے علاوہ میں نے تین چار دوستوں سے بات کی کہ میں نے یہ شو کیا، انہوں نے بڑا سراہا ہے۔ انہوں نے کہا بہت اچھا ہے۔ میں ان لوگوں کی بات، میں نے یہ تو کہا ہی نہیں کہ آڈینس۔ ہاں، صحیح، صحیح۔ سمجھا؟ تجھے بیٹا آڈینس ملے نمک کی ضرورت ہے، تو وہ پیا کر۔ سمجھ آئی؟ اور سب کیسے بھیا؟ اللہ کا ٹھیک ٹھاک، آپ سنائیں۔ امید کرتا ہوں آج کی جو گیم والا شو ہوگا، جو گیم شو، وہ بہت انٹرسٹنگ ہونے والا ہے۔ اس میں کافی آپ کو جدوجہد کرنی پڑے گی۔ صحیح۔ جدوجہد بھی آپ کو کرنی پڑے گی۔ ٹھیک ہے جی۔ اور ناظرین، بات یہ ہے کہ آہستہ آہستہ میں اس میں تھوڑا اور انٹرسٹ ڈالنے کی کوشش کر رہا ہوں اور تھوڑا ذرا یہاں پہ ہلا گلا کرنے کو، کیونکہ یہ اسپیس بہت زیادہ ہے، یہاں پہ ڈانس بھی ہو سکتا ہے، آہو۔ یہاں پہ ایکٹیویٹیز بھی ہو سکتی ہیں۔ اوتے ریما دی تصویر لگی ہووے نا اتلی سائیڈ تے۔ ہاں، تے اگے وی تے رتک۔ یار، اوہ میرا جگت مارن والا پھڑ کے لیائیں ذرا۔ سر، وہ رہنے دیں، اس کی کوئی ضرورت نہیں، لیکن میں کہہ رہا ہوں کہ کوئی کار گفٹ رکھیں، کوئی 10 تولے سونا۔ لو، لو۔ کوئی ایسی گفٹ وغیرہ ہونے چاہیے۔ اپنے 10 تولے پہلے کالے کر لو، پھر 10۔ یہ تمہارے 10 نہیں، تمہارے تو 50-50 تولے آئے ہوئے ہیں سائیڈ میں۔ سر، میں نے کہا میں ویلکم کروں گا ان کو، بزرگوں کی نشانی ہے۔ یس، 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 یس۔ تو آپ کار گفٹ رکھیں، وہ سٹی گفٹ کریں۔ اپنی بیٹھک چ گیم شو لائی تے اپنے ابے نال گیم کر گیا 500 روپے دی۔ کہندا میں وی کہندا ایہہ کی کیتا؟ کہندا میں تہانوں پہلے نئیں سی کہیا کہ آپاں گیم کرنی؟ سارے قرض سیگے۔ اپنی بیٹھک چ گیم شو لائی، اوہ جیہڑی ہتھوڑی مار کے اوہ میٹر تے نئیں تانہہ نوں جاندا۔ ایہدے ابے نے ایہہ کر کے ہتھوڑی ماری، اوہ میٹر تانہہ چل گیا، چھت تھلے آ۔ اچھا، اوہ جیہڑا انج کر کے وی ماردے زور، اوہ مکا وی ماردے۔ ایہہ دسو وی ڈھول آ کے بہنا وا، میں فیر ایداں نظر نئیں تسیں مینوں آؤندے، اکھ نئیں ملدی۔ اچھا جی، سوری، سوری۔ کتے سڑیا نئیں ہے ڈھول والا۔ درزی بن گیا تے اپنی دکان دا ایڈا نام رکھ لیا، اوہ ساری جیب تے اگلے پلے تے ایہدا ای آ۔ کڈا لما ناں رکھیا، جناب چوہدری فلانا ٹیلر۔ فلانا ساجد حسین، یہ وہ کردے کردے اوہدے ایتھے تک لائناں آئیاں۔ ٹیلر۔ ہاں، ایتھے گوڈے توں تھوڑا اتے کر کے لکھیا ٹیلر۔ استاد جی، ایہہ عرض کرنا چاہنا واں، پیسیاں والی گیم تے کوئی نئیں نا وچ ایہدے؟ نہیں، نہیں، پیسوں والی کوئی نہیں۔ بہترین ہو گیا۔ بھائی، ہم نے جو پیسے کل بھی پچھلے شو میں بھی جو فیصل کے خرچوائے تھے، ہم نے فیصل کو دیے ہیں پیسے۔ کوئی نئیں دتے، کیہنوں دتے؟ کیہنوں دتے؟ استاد جی، تسیں کھا لیندے نا، خرچ لیندے، نہ دیندے، فیر صحیح رہنا سی۔ اوہ دتے ای نئیں گے یار۔ یار، ایداں ای فرید کہندا سی، اوہ 500 مینوں دتا ای نئیں گا، باس دا وی کھا گیا۔ ناظرین، میں آپ کو ایک بات بتاؤں آج، یہ میری بات آپ اپنے پلے سے باندھ۔ ذہن نشین کر لیں اچھی طرح۔ میں ان کا کبھی 1 روپیہ نہیں رکھتا۔ یہ جتنا مرضی کہتے رہیں، آپ نے یہ آج کی میری بات اپنے دماغ میں بٹھا لینی ہے۔ میں رکھ ہی نہیں سکتا، یہ مجھے رکھنے دیتے ہی نہیں ہیں، کیونکہ ان کی شکلیں دیکھنے والی ہوتی ہیں۔ جب انہوں نے 300 روپے لینا ہوتا ہے، میں واش روم میں گیا ہوتا ہوں، یہ باہر ایویں واش روم میں، ایک دم باہر آتا ہوں نا واش روم میں، تو ایویں وہ باہر کے دروازے کے باہر ہے، بلب ٹھیک کرنا شروع کر دیتے ہیں۔ ادھر کیا کر رہا ہے؟ ایسا جی ہے، بلب تھوڑا، تو وہ لینا 300 روپیہ ہوتا ہے۔ ایویں فون سنی جان گے لاگے آ کے، اچھا بھیج دینا، بھیج دینا۔ ہاں۔ ایویں پاس آ کہیں گے، 300 تھڑ رہا ہے، اوکے، اوکے، بھیجتا ہوں۔ میرے پاس تھے، وہ استاد نے لے لیے، میں ابھی کرتا ہوں۔ نہیں، نہیں، استاد سے مانگتا ہوں، اب میں اتنا بھی نہیں، وہ خود ہی دے دیتے ہیں۔ ایہہ اپنے سالے نوں کہندا تہاڈے نال گیم شو کھیڈنا، کہندا تیرا چھوٹا بھرا گیم شو کر گیا ساڈا۔ گھر ای گیم لائی اے نا، حرکتاں دیاں چیک کر لو۔ چلو چھڈو۔ یار، ایہنے اوہ کھیڈیا، وہ نہیں ہوتا جو وہ مکا مارتے ہیں تو وہ نمبر 1000 جاتا ہے۔ اس نے بھائی مکا مارا ہے، نمبر 1000 چلا گیا، لیکن اس کا گٹ بھی 5-6 مہینے پہ چلا گیا۔ صحیح ہے۔ ڈاکٹروں نے کہا، بھائی، 5-6 مہینے کہیں نہیں گیا اب۔ استاد جی، اوہ اک گیم شو ویکھی، اوہ چپیڑاں والی نئیں جیہڑی ہوندی؟ آہو، آہو۔ وہ کھیلیں گے۔ ہاں۔ استاد جی، وہ سچی مچی کھیلیں گے۔ استاد جی، میں اوہ راتیں ویکھن ڈیا، اوہ کوئی پرینک کرن ڈیا سی، انج کر کے ماری اوہنے۔ تے اگلے نے کڑاپا کر کے ماریا تے اوہدا ڈیلا کڈھن لگا۔ اوئے یار، وہ بہت ظالم چیز ہوتی ہے قسم۔ ہاں، صحیح گل۔ لیکن اچھا، اس میں وہ بھی ہوتا ہے، ایک ہاتھ سے پکڑا ہوتا ہے آپ نے۔ ہاں جی، ہاں جی، ہاں۔ اس کو پکڑ کے، نہیں، وہ دوسرے میں ہوتا ہے جس میں ایسے کر نہیں، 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 یہ وہ دوسرا ہوتا ہے، ایسے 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 کرنا۔ اچھا، اس میں ایسے نہیں کر سکتے آپ۔ ہاں جی، ہاں جی۔ سیدھے مارنا ہے ایسے۔ ہاں جی، ہاں جی۔ اور یہ ہے کہ وہ ایسے بھی کرتے ہیں۔ ایہہ وی نہیں کرنا۔ کرتے ہیں۔ اوہ نہیں کردے سائیں۔ پاؤڈر رکھا ہوتا ہے، پاؤڈر۔ سر، پاؤڈر ہوندا ہے، ٹھیک ہے، اوہ پاؤڈر ہوندا ہے۔ اچھا، ویسے نہیں کرتے؟ نہیں۔ ہم کریں گے۔ ایہدا اک بھرا نشئی ہے، جدوں مارنا ہووے آہ گیم شروع کر لیندے۔ اوہنوں ٹھپ آ کے سارے آن کے ماردے۔ پورا مطمئن رؤف کلاسرا بنیا وا ہر گل چ ہی۔ استاد جی، اک بانہہ نہیں سی ہے۔ آہو۔ تے دوجی وی نہیں سی ہے۔ آہو۔ تے اک بندے نوں کہندے، میں تیرے اچھا، تو پہلے ہی کہہ دے بھئی اس کی دونوں بازو نہیں تھی۔ یار، گل چلو، اک والی جگت سی۔ اک گل، اس کی ایک بازو نہیں تھی اور دوسری بھی نہیں تھی۔ چلو، بچہ جان۔ ایک ہی اللہ نے تہانوں اینا دتا، بچہ۔ تو کہہ دے بھائی، اس کی دونوں بازو نہیں تھی۔ پہلے میں کہیا سی کہ اچھا، چلو بھئی، اس کی ایک بازو نہیں تھی اور پھر دوسری بھی نہیں۔ دوسری بھی نہیں۔ تو ایک لڑکے کو کہہ رہے، میں نے تمہارے پٹھے ہاتھ کی سٹنی ہے۔ اچھا۔ ہاتھ کوئی بھی نہیں۔ صحیح بات۔ پٹھے ٹنڈ کا ہاتھ چپیڑ ماروں گا تمہیں۔ نہیں، نہیں، ایہنے گڈی لے کے اپنی بانہہ وڈھی، کہندا گڈی اک ہتھی چنگی رہندی پئی۔ یار، بہت اچھے یار۔ صحیح بات ہے۔ کیا بات۔ اوئے، انج نہیں کردے تسی کوئی، کری جا، کری جا۔ اچھا یار ناظرین، بات یہ ہے۔ حمام چ وڑ کے کہندا، دھاگا لا دے۔ اوہناں نے کہیا، بہہ کرسی تے، تے پہلوں پیڑھ کڈھ کے رکھ۔ کون؟ دھاگا یار، اوہ بڈھا وا یار، جیہڑا اوہنے بیڑ کڈھ کے رکھنا۔ چلو کوئی نہیں، ہن وقت لنگھن ڈیا، لنگھن دیو۔ حمام چ گئے نے، کہیا، دھاگا لا دے۔ اوہنے اینج دھاگا ایہدے نال لا کے کھلو گیا۔ اک بندے نے ایہنوں کہیا، مٹھے نوں اک بندے نے کہیا، کن پھڑ۔ اوہ کن پھڑا کے آپ چل گیا تے تھلے آواز اوپن کر کے اوہدا فون ملاندا، کدوں کھانا؟ اچھا، اوہدے نال ہی لاؤڈ سپیکر تے گل کر۔ آہو۔ تے کن پھڑے۔ کن پھڑے۔ کن پھڑے۔ استاد جی وی حمام تے گئے، کہندے، دھاگا لا دے۔ اوہنے ویکھیا، کہندا، یار بھائی، توں مایا لوا۔ بھائی، پتا کی گل ہونا؟ اے مزہ آ گیا۔ بہت جھرلیاں جھرلیاں پئیاں۔ شیڈو ہے نا کافی۔ شیڈو۔ سوری استاد جی۔ استاد جی شیو کراندے، اوہنے شیو کر کر کے اینج کر کے پھٹکڑی ملن دے، استاد جی نوں باسی آئی، اوہ ڈھیلا۔ اچھا، ایویں ک، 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 ک۔ بھائی، کیوں ایسے، میں ایسے کروں گا تو وہ کیا، مطلب، میرے منہ میں، زبان میں پھٹکڑی پھیر رہا ہوں؟ یہ تو ابکائی آ رہی تھی نا، جمائی۔ ابکائی۔ اچھا، صحیح لاجک دی سمجھ نہیں، لیکن مزہ بہت ہے۔ ہاں۔ نہیں، نہیں، استاد جی گئے حمام تے، کہندے، شیو کر دیو۔ اوہنے انج نہیں کرے، ویکھن دا صحیح۔ اس طرح نال نہیں ہونی۔ اوہ نہیں جیہڑا سنیاریاں کول دیوا ہوندا۔ سیک نال۔ اوہنے اوہدے نال کیتی ساری۔ اوہدی آواز دا مزہ ہے کداں؟ پہلے ہور۔ ہاں۔ اوہ جس چوں بریک اگ نکلدی۔ ہاں، اوہدے نال کیتی۔ Good, good. شیو کر کے بعد چ اوہنے اوہ اللہ روڈ لا تی۔ اوہ۔ مٹھے دا کن نیلا ہویا، میں کہیا، کی ہویا؟ کہندا، میں ہلے ووٹ پا کے ہی آیا سی، اک بندے نے کہیا، کن پھڑ لے۔ چھاپاں لگ گئی۔ اک گل۔ ناظرین۔ ایہہ گل، پولیس نے پھڑیا، اوہناں نے سزا دتی، کہندے، ہتھ اتے کر۔ ایہدے بھرا نوں فالج سی، اوہدے اتے ہوندے سی، اوہناں نے بنھ تے اتے کر کے۔ یار، کی آوے کہ ملزم سامنے آوے تے دوواں طرف فالج ہووے، توں کہیں ہینڈز اپ، تے اوہ کہوے نہیں۔ اوہ کہن ہینڈز اپ۔ سر، جیہڑا فالج والا ہوندا نا، اوہدی اک سائیکی ہوندی، جنہاں نوں شروع توں بچپن توں جنہاں نوں ہوندا نا، اوہدا اینا کو پکا ہتھ ہوندا نا، اوہ کسے دے تھپڑ مارے نا تے اوہ ایس ہتھ نال ماردا، ایتھوں ایہنوں پھڑ کے نا ایہنے انج کرنا تے پورا گھما دینا۔ بھائی، اس ہاتھ پہ چوٹ نہیں لگتی جس ہاتھ پہ ہوتی ہے۔ ساڈی تن چار بھراواں نوں، ستاروں پہ کمان۔ آہو۔ تن چار بھراواں نوں فالج ہویا تے باہر لکھایا سپیریئر فالج۔ جی سی ٹنڈ یونیورسٹی۔ ایہناں نے پایا جی سی ٹنڈ یونیورسٹی۔ ہے نا؟ ایہدا اک بھرا وا، اوہدیاں دوواں باہواں نہیں آ، اوہدا چیزا کردے اوہنوں ہتھ والی ریڑھی لا دتی۔ صحیح گل۔ اور رات نوں گھر آیا، اوہدے ایتھے نیل پئے، دھکے لا لا کے۔ اوہدیاں دوویں باہواں نہیں نا، اوہ اک مقابلہ جت گیا، ریفری نے اوہدی لت کھڑی کر دتی۔ نہیں تے ایہہ امپائر لگ گیا۔ آہو۔ تے دوویں ہتھاں نوں فالج سی۔ ہاں۔ تے چوکا وجا تے ہن منہ نال کہہ رہیا، چوکا! ہے نا؟ سارے فیصل دے وی دوواں بھراواں دے بازو نہیں سی تے پیراں نال کیکلی پاؤن، چک چک مار رہے ہونے انج کر کے کندھاں تے۔ امپائر لگ گیا تے فالج سی تے ہن اوہناں نے اوہ لینا، اوہ انج نہیں کریدا۔ آہو۔ اوہ ہن کداں لینا؟ دوواں ہتھاں نوں فالج تے منہ نال کر رہیا۔ امپائر بن گیا استاد جی۔ اوہ ٹی وی والا اشارہ کرنا سی تے ایں کر کے کرن ڈیا۔ اوہ کہندے، "ایہہ کی؟" کہندا، "ساڈے گھر بوہے والا نا۔" آہو، دوجا یار، وہ کیسے ٹی وی ہوتے تھے نا ایک دور میں، فیصل پرانے۔ بھرا دے دوویں بازو نہیں ہیگے تے بندے نوں کہنا کچھ لوا، کہنا کچھ تے لوا یار۔ مٹھا اچھا ہوتا جا رہا ہے دن بدن۔ جی سر، وہ پہلے آلریڈی اچھا تھا۔ نہیں، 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 آلریڈی اچھا تھا۔ 4 سال بعد مٹھے کو شاید اب سمجھ آئی ہے کہ شو میں کس طرح بات لگوانی ہے۔ ہاں۔ صحیح بات ہے بھائی۔ اصل میں ہوتا یہ ہے کہ بات جو ہوتی ہے نا، بات کرنے کا بھی بڑا سٹائل، ایک طریقہ ہوتا ہے۔ جی، جی، بالکل سر۔ بات لگوانے کا، اگلے تک بات پہنچنی چاہیے آپ کی۔ مٹھے کی بات بڑی اچھی ہوتی تھی، لیکن اگلے تک پہنچتی بہت کم تھی۔ جی۔ اس کی سپیڈ کی وجہ سے۔ سپیڈ کی وجہ سے۔ ہاں، بات اگلے تک پہنچنی چاہیے پوری، اگلے پہ ڈیلیور ہونی چاہیے۔ بالکل ٹھیک۔ پھر مزہ آتا ہے۔ وجے گل۔ ہاں۔ جگت صرف میں نے نہیں کرنی۔ ہاں۔ اگر صرف میں یہ سوچوں گا نا میں نے کر دی، تو وہ فارغ ہے۔ جگت میں نے کرنی ہے، اگلے تک پہنچانی ہے، یہ آپ کی ڈیوٹی ہے۔ پوری ڈیلیور۔ بھائی جان، یس، آپ نے اگلے تک ڈیلیور کرنی ہے اور آپ کو یقین ہو کہ میری بات اس تک پہنچ چکی ہے۔ صحیح ہے۔ پھر آپ وہ باتیں آپ چاہے پانچ کر لیں پورے شو میں۔ واہ واہ۔ بہت اچھا۔ بالکل صحیح۔ وہی بات ہوتی ہے ساری۔ بالکل ٹھیک۔ ہاں۔ I know that. دادا جی فوت ہو گئے تے قبر دی سلیٹ دے اتے پوری غزل لکھی، "کاش میں تیرے ہنسی یاد کروں۔" دادا جی دی؟ اوہ پوری لکھی، تھلے لکھیا محمد صدیق۔ جیتو پاکستان تے موٹر سائیکل جتی۔ ہاں، ایہہ اچھی گل۔ ہاں۔ تے ساری مہینہ اوہناں دے آلے دوالے، کہندا جی اوہ کاپی نہیں بنا کے دے۔ اوہ کہندے توں کتھوں لئی؟ اس گل دا رولا پیا۔ ایہدا دادا سچی مچی کومے چ گیا تے اوہنوں جا کے کہندا، "اٹھنا نہیں اٹھنا تیری مرضی، وائی فائی دا پاس ورڈ کی آ؟" نہیں، نہیں، استاد جی، سچی مچی، استاد جی۔ جیتو پاکستان دے وچ پٹرول دی شیشی لے کے وڑن ڈیا، کہندا، "اج نہیں موٹر سائیکل چلنی۔" اچھا، ایہہ نا، ایہدے ملتان تایا جی کومے چلے گئے۔ ایہنوں کسے نے دسیا، "یار، تیرے تایا جی ملتان کومے چ چلے گئے۔" تے فون تایا جی دے کر رہیا، تے میں کہیا، "ایہہ کیوں کر رہیا؟" کہندا، "اوہناں نوں میں کہنا اوتھوں حافظ دا سون حلوہ لئی آؤن آؤندے۔" پر فیصل، جیتو پاکستان چلے گئے، دو دوست چلے گئے۔ اوہ کہندا، "یار، واپسی کداں جاواں گے؟" کہندا، "موٹر سائیکل ملدی اے بھائی، ایتھے چلدے فیر۔" لیکن اوتھے توں جت کے آؤنا وا۔ کسے نے کہیا، "تیرے دادا جی کومے چ چلے گئے۔" کہندے، "کیہڑے شہر چ؟" کوما کو ملک سمجھن ڈیا۔ اوتھے بیٹھا تے ادھا نیند چ جیتو پاکستان چ۔ تے اوہناں نے پچھیا، "ہاں جی، آپ بتائیں کون سا ڈبہ کھولوں؟" اوہنوں کہندا، "جی، 11 نمبر۔" اوہ سارے ہسے۔ اوہ فہد مصطفیٰ آیا، اوہنے آ کے ٹھا چپیڑ مارے، اوہنے کہیا، "کلاک نال لگا۔ اوہدے تے 11 لکھے، ساڈے تے 11 نمبر ہی ہے نہیں۔" ٹوٹل 10۔ ہاں۔ نہیں، نہیں، اوہناں نوں کہندا جی 12 نمبر کھولو۔ ہاں۔ اوہنے کہیا 12 تے ہے نہیں، کہندا نہیں جی، 3 تے 7 5 تے 1 3، 12۔ تن ڈبے جمع کر کے۔ بھائی فیصل دی موٹر سائیکل نکلی تے اوتھے رولا پیا، فہد نوں کہندے، "چائنا ہی دئی جان ڈئے تسیں یار، اوہی گل فیر لے۔ ساری چائنا ہی دئی جان ڈئے یار۔" موٹر سائیکل نکلنا، ادھروں نوں کہہ رہیا، "بھاجی، ایہہ چ اک ہور رنگ ہیگا۔" ایہدی امی ایہدے ابو نوں کہندے، "تیرا چھوٹا منڈا اوہ کومے چ چلا گیا۔" کہندا، "میں کنی واری کہیا میرے بغیر پچھے کتے نہ جایا کرے۔" ہاں۔ استاد جی، نائی کول گئے یار، میری گل کدوں دی ہوئی؟ اچھا جی، دھاگا لواؤن۔ نہیں، نہیں، دھاگا لواؤن نہیں گئے۔ کہندے، "یار، نک دے وال پٹے جمور دے ای۔" اوہنے پلاس دے دتا، کہندا، "ایہدے نال کتے۔" بھائی فیصل دا دادا نا کومے چلا گیا تے پتہ نہیں اک مائی نوں کہن ڈئے، "میرا دادا کومے چلا گیا۔" اوہ کوئی کہن ڈئے، "ساڈیاں دعاواں نال ہی گیا وا۔" جیویں باہر جاندا بندہ۔ ساڈیاں دعاواں۔ نائی کول گیا۔ ایہنے کہیا، "جی میرے نک دے وال۔" اوہنے چھوٹے منڈے نوں کہیا، "پتر، لے کے نا جمور تے پوڑی لا تے چڑھ جا، اندر وڑ جا، سارا صاف کر کے آ۔" نک دے وچ؟ آہو۔ بعد دے وچ اوہنے کہیا، "چلو جی میں جانا، بلب وی دیو۔" آہو، اوہنے بلب وی لے گیا، فیر اوہنے پچھوں دی ایتھوں لت وی پھڑی رکھی اے کر کے۔ اوہنے کہیا، "کتے ساہ لے کے اندر نہ کھچ لوے۔" بلب والی گل سنا رہے، اوہنے لائٹ والا ہیلمٹ پایا سی۔ ہاں۔ جا کے نائی نوں کہندے، "سوئی دھاگا دئیں، میں کن دا پردہ سینا وا۔" اوہ کداں سی؟ اوہ بھلا سیتا جاندا استاد جی؟ درزی کول جا کے سوئی دھاگا کہنا سی۔ نائی کول جا کے سوئی دھاگا نہیں میں کہنا۔ نائی کولوں دھاگا ملدا۔ نہیں یار، سین والا کم درزی دا ہوندا، ایویں نہیں ہوندا۔ ایویں نہیں۔ نائی بھائی فیصل دے نک دے وال کٹنے تے ایں لگے تھلوں شیڈ رنگ کرن ڈئے انج کر کے۔ نائی ایہدے گھر آ گیا تے ابا کہندا، "اوئے ایہنوں باہر کڈھ۔" کہندا، "نہیں ابا جی، نائی بھائی آ ساڈا۔" مٹھے نوں فہد مصطفیٰ کٹن ڈیا، میں کہیا، "کی ہویا ای؟" کہندا، "موٹر سائیکل جتی، ایتھے ہی سلنسر کڈھ کے پھری جا۔" او یار، تے اوتھے دھواں ہی دھواں کیتا۔ کہندا، "ریکارڈنگ نہیں ہو نہیں، نہیں۔ واہ، اوہ تاں موٹر سائیکل جتیا، اوہنے کہیا جی بسم اللہ ٹرائی کریں، ٹرائی لین لگا تے عوام دے اتے چڑھا۔ چلاؤنی نہیں سی آؤندی۔ 15 20 مائیاں تھلے دے دتی۔ اوہدیاں واشنگ مشیناں، بوگیاں، موٹر سائیکلاں، سارا سٹ سٹ کے جیہڑیاں کڑیاں بیٹھیاں اوہناں دے گوڈیاں تے چڑھا دتی۔ استاد جی، ایہدے والد صاحب پرانے دور چ نیلام گھر چ چل گئے تے اٹھ کے اکدم کہندے، "بھائی طارق، آہ منڈا مینوں چھیڑن ڈیا وا۔" لے بھائی طارق۔ اوہ کہندا، "یار توں ایدھر آ کے گڈی چ بہہ جا۔" نہیں، بھائی فیصل دی فہد مصطفیٰ شو چ موٹر سائیکل نکلی، اوہ دیکھیا نا 2 کو منٹ دی ٹرائی دیندا ہوندا۔ تے اوہنوں نال گلاں چ لا کے گھر تک لے آئے۔ اوہ وچارا ایتھے جھال تے رکشہ لبھدا پھرے واپسی دا۔ یار، توبہ۔ اوہناں نے ٹرائی لئی مگر بہایا تے کہندا، "تور ہن آئیڈیل تے جان دے، مٹھیائی لے آئیں۔" 10 تولہ سونا نکل آیا۔ اگلے دن میسج آیا، سارا اوہناں نوں سینڈ کرتا۔ فراڈ والا نہیں آہندا جیتو پاکستان، اوہناں نوں بھیج دے۔ اگلے دن فراڈ آیا کہ فیصل حامد صاحب، آپ کو غلطی سے 10 تولے سونا چلا گیا، اس نمبر پہ میسج کر دیں۔ فہد مصطفیٰ کول موٹر سائیکل نکلی، 10,000 گھاٹے تے اوہنوں ویچ کے اوتھے ہندسے لا کے ہار گیا وچارا۔ موٹر سائیکل گھر پیدل آؤن ڈیا نکل کے۔ صحیح گل۔ اوتھے فہد مصطفیٰ دے شو چ اوون جتیا وا تے کڑیاں جنیاں کھلوتیاں اوہناں نوں 50-50 دھیاں دیانیاں کر کے۔ مٹھے نوں اوہنے پچھیا، "کون سا ڈبہ کھولے؟" کہندا، "جیہڑا دوانا کھول دے بھائی۔" کہندا، "روٹی والا۔" فہد مصطفیٰ نوں کہیے، "بھائی، ایہہ 100 روپے دا 5 نمبر کھولیں۔" 100 روپے دا 5 نمبر۔ ہاں۔ فہد مصطفیٰ نوں کہی جاندا، "بہتا سونا نہ کڈھ، ایہدا فارغ ہو جائیں گا۔" وی اوہنے کی فارغ ہو جانا؟ اوہ کیہڑا کولوں دین ڈیا یار؟ ایہہ سپانسر ہوندے آ یار۔ بس ہو جائے گی وی تیرے کول مکنا، مال مکاؤنا ای۔ اچھا، ساڈے واقعی ایداں دیاں نا، تاں اللہ نہ کرے، فہد مصطفیٰ نوں کوئی خبر آ جائے نا کہ یار فہد مصطفیٰ دے وچارے دی گڈی وک گئی، تے ایتھے بڑھیاں نے کہنا، "وکنی سی، ہر شے تے لوکاں نوں دئی جاندے۔" اوہناں نوں نہیں پتا وی کتھوں آؤنا۔ اوہناں دا شو ختم ہو گیا تے فیر کھلوتا وا۔ اوہناں نوں کہی جاندے، "رضائی دا کی ریٹ؟" اوہ کہندے، "بھائی ویچنا نہیں۔" ایویں کہی جانا، "LCD کنے دی؟" پتا ای نہیں آ وی اوہ شو کردا وا فہد مصطفیٰ۔ بچیاں نوں کہی جاندا، "آپاں اج اوہدی کارپوریشن تے جانا۔" وی کارپوریشن کاہدی یار؟ اوہ فہد مصطفیٰ دی کارپوریشن۔ ایہہ تاں شو کردا۔ فہد مصطفیٰ۔ ایہہ نویں گل۔ فہد مصطفیٰ دی کارپوریشن تے جانا۔ گھر وچ ایہدی گڈی نکلی، نال اوہ الیکٹریشن لے گیا، کہندا، "بھائی تسلی کر لئیے پہلے، فیر بعد چ لاں گے۔" کہندا، "بھائی پہلے تسلی کر لئیے، فیر لاں گے۔" چیک کر کے۔ اپنے بھراواں توں بہت ڈردا سی۔ فہد مصطفیٰ شو چ گڈی نکلی اے تے اوہنے گھر بیٹھے دیکھ لیا، اوہنے کیتا فون، "بھاجی گڈی نکلی؟" کہندا، "نہیں نہیں، ریہرسل کر رہے آں، ریہرسل۔ نکلی، نکلی۔" بھرا نوں جھوٹ بول۔ جھوٹ بولن ڈیا کتے لے ای نہ جاوے۔ نہیں نہیں، کہندا فہد مصطفیٰ دے شو چ چلا گیا تے ایہنوں گڈی مل گئی تے ہن ایہنوں ڈر سی کہ گھر ساریاں نے پروگرام ویکھ لیا، اوہناں نے جاندیاں کھوہ لینی۔ گڈی کسے یار کول لا کے گھر آ گیا تے اوہ اوہدے نال مبارک، کہندا، "کی ہویا؟" کہندا، "گڈی دتی۔" کہندا، "نہیں نہیں، اوہ ایڈیٹنگ نے، اوہ بندہ کوئی ہور سی، میری دھون لا دتی اتے۔" جیویں دھون نہیں لا دیندے۔ میں نہیں سی۔ فہد مصطفیٰ دے شو چ 3 مہینے دا بل پا کے بیٹھا۔ 87,000 روپے 3 مہینیاں دا بل جیب چ پا کے ترسن ڈیا کہ میرے ول آوے تے واری آ۔ کہندا، "جی کون سا ڈبہ کھولوں؟" کہندا، "تیسرا۔" اوہنے کھولتا تے کچھ نہیں نکلیا۔ اوہنے کہیا، "کچھ نہیں نکلیا۔" کہندا، "نہیں، میں کہیا سی تھلیوں ایدھروں تیسرا، آخرلی لائن دا۔" روند مارن ڈیا۔ آہو۔ فہد مصطفیٰ دے شو چ بیٹھے، اوہنے کہیا، "آپ کے ساتھ کوئی آیا؟" تے پورا ہال اٹھ گیا، ادھی گلی لے کے گیا اوتھے دا۔ ایہہ فیملی لے کے جائی دی۔ اوہناں نے کہیا وی نام نوں تے استری نکل آئی تے اوہناں نے کہندا، "استری رہن دے، مینوں باہر بھیج دیو۔" استری توں تینوں باہر نہیں، اوہناں نے بھیج تا، اوہناں نے کہیا، "چل باہر۔" دو بندیاں چک کے ایہنوں باہر بھیج گیا۔ اچھا استاد جی، ایہہ اسیں وی کر سکنے ایداں سپانسر والا؟ ہاں، اسیں وی سارا کچھ نا۔ ہاں۔ ہاں، تے اسیں وی کراں گے استاد جی ایداں دا۔ بھیا، میں نے وہ بنایا ہوا ہے، کون بنے گا کروڑ پتی۔ ہاں۔ ہاں، سچ میں نے آپ کو بولنا تھا بھیا، ہمارے جو ہے نا وہ ای میل mrsajjadjani@gmail.com، جو فیصل آباد میں فیملیز ہیں، وہ کسی مال میں اگر ہم جائیں تو ہم آپ کو بتایا کریں گے، آپ وہاں پہ آ جانا، ہم وہاں پہ گیم شو کھیلا کریں گے پورے سیٹ اپ کے ساتھ۔ ایک فیملی سر ہے، وہ انہوں نے آلریڈی کہا ہے، فرحان صاحب کے جو گھر والے نے، انہوں نے بس ٹھیک ہے، ہمیں بلائیں۔ ایک دو فیملیز ہو جائیں مال میں، ہم کھیلا کریں گے۔ اس میں ہم سچی مچی کا گفٹ دیا کریں گے، جھاکا نہیں ہوگا اس میں۔ ماشاءاللہ۔ نو چکیواں۔ تسیں ایہہ فیملیاں دی گل کیتی تے ایہہ اپنے محلے مستحق فیملیاں لبھن۔ کہندا اوتھے گفٹ ای سہی کچھ۔ گیڑے نال فیملی لے آ اک، کہ جو جتے گا نا، اوہ مینوں دے دئیں تے تینوں میں روپیہ 500 سائیڈ تے دے دوں۔ استاد جی، وہ جانی کی چاہ کا گیسٹ کا بھی بول دیں کہ جو نیا ٹیلنٹ ہوگا نا۔ ہاں، جو ٹیلنٹ آپ جانی کی چاہ کے لیے، کوئی بھی ٹیلنٹ ہے آپ میں بھائی، اس کی ویڈیو بنا کے بھیجیں۔ پہلے ہم ایک دفعہ کافی بھگت چکے ہیں۔ سر، میرا ایک دوست ہے ماشاءاللہ، وہ بزنس مین ہے، لکڑی کا اس کا کاروبار ہے، اس کا نام ہے لونا۔ مسواکیں بیچتا ہے۔ یار، وہ جانی کی چاہ میں نا، ہم ایک دوست آئے تھے، کیا نام تھا ان کا؟ راشد آفیشل والے۔ راشد بھائی آئے تھے، بڑے اچھے آرٹسٹ تھے، لیکن بھائی جان، ہمارا یہ ہوتا ہے کہ وہ شو ہمارا سجاد جانی آفیشل کا نہیں ہے، وہ سٹی نیٹ ورک کا شو ہے۔ ہم نے بنا کے ان کو بھیجنا ہوتا ہے، انہوں نے ریویو کرنا ہوتا ہے اور وہ بہت ساری باتیں کاٹ دیتے ہیں اپنے ایک حساب سے، اپنے آن ایئر کے حساب سے۔ استاد جی، میں دسیا اوہنوں، میں کہیا یار، لاہوروں ہویا۔ انہوں نے ان کی، راشد، ہاں، وہ راشد بھائی، ہمارا کوئی قصور نہیں، ہم نے ایڈٹ کر کے بھیجا تھا، تو وہ انہوں نے آپ کی کوئی چند جو تھی ساری ہی باتیں کاٹ دی۔ ہاں۔ چند جو تھی۔ کیا کہنے، یعنی تھوڑی بہت جیہڑی اوہ وی کٹ تی۔ ہاں، کچھ زیادہ نہیں انہوں نے کیا، لیکن انہوں نے سارا ہی کاٹ دیا۔ ہاں، جو جو بات ٹھیک نہیں تھی نا، وہ بھی، اور جو جو ٹھیک تھی، وہ بھی۔ بس اتنا سا ہوا فرق۔ استاد جی، بڑا وڈا ڈائریکٹر ہے فلماں دا، پنجابی فلم بنائی، فلاپ ہو گئی۔ افغانستان چ چلاؤن ڈئے۔ کتھے؟ افغانستان۔ اوہناں دے سینمے چ لاؤن ڈئے یار۔ یار، ایہنے گوندے دیاں لتاں تڑا تیاں نا، اتوں اوہنوں کہی، "مار چھال، میں کھلوتا نہیں، مار، مار چھال۔" تے اوہ جیہڑا تھلے گدا نہیں پیا ہوندا، اوہ 10 فٹ پرے ہویا تے اوہدی عین چھال مروا تی وچارے دی۔ اچھا، ڈائریکٹر آ تے کارٹون وچھا کے روٹی کھان ڈیا۔ کی وچھا کے؟ کارٹون نہیں، گتا ٹائپ۔ گتے والا، ٹی وی دا وڈا۔ اوہدے تے روٹی کھان ڈیا۔ ہاں۔ اچھا، فیملی والا جیہڑا سی اوہ مطلب ہاں، وہ کون بنے گا کروڑ پتی تو نہیں، خیر، مطلب گیم شو ٹائپ ہی ہوگا، اس میں چیزیں جو بھی، وہ ہم اس میں چل کریں گے، ماحول کریں گے۔ کون بنے گا کچھ نہ کچھ پتی۔ ہاں، کون بنے گا اللہ توکل پتی۔ کون بنے گا سم تھنگ پتی۔ نہیں، نہیں، کون بنے گا ایہناں کولوں پتی؟ ہاں۔ ایتھوں، ساڈے کول۔ کون بنے گا اللہ توکل پتی؟ نہیں۔ آہو۔ پہلی گل دا مزہ سی کدے، آپ کی اچا باتیں ساری کاٹ دی۔ میری بڑی وش ہے کہ میں اوہ کھیڈاں تہاڈے نال، کروڑ پتی گیم۔ نہیں بھائی، وہ میں فیملی کے ساتھ کھیلنا ہے۔ سر، میں فیملی لے آواں گا۔ کون سی؟ اپنی فیملی۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ روپے 2500، 3000 ہی بستر ہونا۔ یہ دیکھیں، ساری فیملی ہے میری سر۔ نہیں، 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 فیملی سے مراد یہ ہوتا ہے جس میں میری بہنیں بھی ہوں، بھرجائیاں بھی ہوں، بالکل سر۔ بچے بھی ہوں، میرے بھانجے بھتیجے بھی ہوں۔ سر، میں ساری فیملی لے کے سر، ہم بھی اپنی فیملیز کے ساتھ۔ نہیں، نہیں، ایسے تو پھر یہ کیا بھی اپنی فیملی؟ سر، اوہ ویکھو نا، سٹارٹ کرو۔ اسیں اپنیاں فیملیاں لے کے آنے آں تاکہ اوہناں نوں پتا لگے کہ بھئی اگر اپنیاں لے آندے، ایہہ ساڈے نہیں، نہیں، صحیح کہہ رہے، صحیح کہہ رہے۔ پتا لگے بھائی، ٹھیک۔ ٹھیک ہے۔ تہاڈے تے دیکھو نا، میں ٹرسٹ کر رہیا، سارے ٹرسٹ کر رہے نیں کہ انعام ملے گا، گفٹ ملے گا۔ ٹھیک ہے، کئی کہندے نیں نہیں دینا ایہناں نے مینوں، لیکن 1500 نہیں دتا سموسیاں والا، سدھی صاف گل۔ استاد جی نے کہہ تا، نقش ہو گئی گل۔ چلو ٹھیک ہے بھائی جان۔ اوکے۔ ہاں بھائی جان، اسیں اوہ ایسا پروگرام شروع کیتا وا، تسیں نا اوہ آرڈر تے وی کروا سکدے اپنے گھر۔ آپ آرڈر پہ اپنے گھر بھی پروگرام کروا سکتے ہیں۔ آہو، یعنی وہ ہے، وہ کی ایہنوں کہندے جیہڑے آہ گلیاں چ ویچدے ڈسپوزیبل؟ ہم واپسی پہ کارڈ نہیں لیتے۔ نہیں، نہیں، یار۔ Sales main. ہاں۔ پھیری والے۔ اب وہ پھیری والا ہے وہ۔ آپ ایسا کریں، آپ صبح صبح کسی محلے میں، گلی میں نا، اس کا پوسٹر پکڑ لیا کریں، گیم شو سجاد جانی کا، اور آواز لگایا کریں، "شو کروا لو بھائی۔" آرڈر تے وی شو کر۔ آپ اپنے گھر میں، ہاں۔ بھائی، آپ اپنے گھر میں، ریسٹورنٹ میں، کہیں بھی آپ ہوٹل میں، کسی ایونٹ پہ، آپ وہ شو کروا سکتے ہیں، ہم وہ کریں گے شو، کوئی مسئلہ نہیں۔ آ مینوں کہن ڈئے، کہندا میرا کزن بڑا ٹیلنٹڈ آ، اوہنوں جانی کی چاہ چ لیاؤنا۔ میں کہیا کی کردا؟ کہندا جیب کترا۔ بھائی، یہ بڑا ٹیلنٹ ہے۔ ایہنوں کی پتا، دسو ذرا۔ وہ یہ بڑا ٹیلنٹ ہے، یہ صحیح بات ہے بھائی، جیب کاٹنا، اس کی بڑی پہلے پریکٹس ہوتی ہے۔ نہیں تے اوہ سارے ہی ایداں دے نیں نا، اک ادھا نہیں نا، اک جنا کہندا۔ نہیں، نہیں، جو کنیئر ہوتا ہے۔ ہاں۔ اچھا، اوہ تے ٹیلنٹ ہو گیا۔ ہن آہ کھچ کے دندی وڈھنا ٹیلنٹ آ؟ نہیں، نہیں یار، جیب کترا بہت بڑا آرٹ ہے بھیا۔ اس کی ریہرسل دیکھو، وہ ٹاپی میں۔ اک کزن ہور آ، کہندا اوہدا وی ٹیلنٹ، اوہدی رالاں نہیں رکدیاں۔ اوہنوں وی لیاؤنا۔ ایتھے لگ جائے، لک تے کتے فوڑا نہیں نکلیا، سائیڈ تے لا۔ اچھا جی۔ کہندا یار میرا اک کزن آ، اوہنوں بلاؤ۔ میں کہیا کی ٹیلنٹ آ؟ کہندا اوہدیاں اکھاں انج آ۔ یار، یہ کہڑا ٹیلنٹ ہے یار؟ تھلے نوں ویکھدا ٹیلنٹ۔ بھائی فیصل کہندا بھائی، یہ کیا ٹیلنٹ ہے اس میں؟ کہتا بھائی جان، وہ دیکھیے، پچھلے 25 منٹ سے صرف ایک جگہ پہ دیکھ رہا ہے، آپ دیکھ کے دکھائیں۔ آپ ایسے دیکھ کے دکھائیں، ایسے کر کے دیکھیں آپ۔ یار۔ نہیں، نہیں، اک کامیڈی شو دے وچ مٹھے نوں رکھ لیا بھائی۔ پہلا شو ایہنے کیتا تے آ کے ساریاں نوں کہیا، "بھائی، اوہ شو ویکھیں، فرید، توں ویکھیں اک واری متھاں میل دیاں۔" تے پورے شو چ چپ رہیا تے جدوں آن ایئر ہویا تے کہندا، "لو جی، منافقت کر گئے۔" قسمے سارے ہی کٹ تا یار۔ اوئے، یقین کرو، سارے ہی کٹیا۔ میرے والا جو تھا، میرے والا پورشن سارے کاٹ دیا، میں نے بہت جگتیں کی تھیں۔ اوئے ہوئے۔ یار فرید، کتے لگ جاندا نا بھائی، اگلے نوں اپنی پے جانی سی، اوہنوں لکھنا پینا سی اوہناں نوں۔ ایہہ اوہدی سٹوری اے۔ ایہہ اوہدی سٹوری ساری دسن دے۔ بھائی جان، آگے سارے بڑے آرٹسٹ بیٹھے تھے، میرا کٹ ہی جانا تھا، مجھے پتا ہے۔ ایہہ ساری اوہدی سٹوری دسن بھائی دے۔ نالے کم صرف سفارش دے رہ گئے بھائی، اوہ سارے سفارشی بیٹھے آ۔ ایویں اپنا جی تو پاکستان چ جیہڑی الیکٹرانکس چیزاں دے ہوندے نا، آہو۔ اوتھے اپنا سیریس بورڈ لا کے بیٹھا، جیہڑا میں چیک کر کے دیو۔ وہ سیریس بورڈ ہوتا ہے جو دو بلب لگے ہوتے تھے۔ اچھا یار، میں آپ کو بتا رہا تھا کہ وہ جو گیم شو ہم نے شروع کرنا ہے نا، اس میں بھائی جان آپ نے کوئی اپنی، کوئی آپ وہ ہیں جس میں آپ نے کوئی اپنی، ہمیں دینا ہے اسپانسر کسی چیز کا، جی، جی۔ کہ آپ یہ ہماری طرف سے یہ گفٹ دے دیں، صحیح۔ ٹھیک ہے نا؟ تو وہ بھی ہم کر سکتے ہیں، مطلب وہ بھی ہم آپ گفٹ دے سکتے ہیں۔ اور میں شو کر لینا پائے نا، شو کرنا میں۔ سر ویسے سانوں اک گل اے، ایتھے وی سانوں بہت سارے لوکاں نے میسجز کیتے، اسیں بالکل ریفیوز کیتا۔ ایہدے بارے چ وی دس دیو کہ تسیں کیوں نہیں لیندے سپانسر، جدوں اسیں اوس چینل تے لے رہے تے ساڈے نال اوہ کہندے کہ تسیں آپس دے وچ بھائی جیہڑے نا جانی صاحب انعام تقسیم کرن تہاڈے چ۔ تے لالچ نہیں، اوہ تے مینوں پتا کہ کسے دے لالچ نہیں دل چ۔ نہیں بھائی، میرے لیکن فیر وی دسو۔ بھائی، میرے آ وا، مینوں دیو۔ تسیں دسو کہ اسیں اوہناں نوں کہیے کہ تہاڈے نال رابطہ کرن تے اوہ تہانوں گفٹ، تسیں سانوں دیو، دیا کرو۔ شاید دیو مینوں 2 کلو، بندہ پیسے بھیج دے گا۔ یار، فیر کجھ صحیح شے لا۔ او نہیں، استاد جی سچی مچی فہد مصطفیٰ دے شو چ گئے نیں، کہندے، "یار، میرا اچار وی رکھ۔" اوہ کہندا، "دینا کداں؟" کہندا، "تسیں صرف سوال پچھنا اے، دو تے دو کنے ہوندے؟" اوہ کہن گے، "چار۔" تسیں کہنا، "یہ ڈبہ آپ کا ہوا۔" اوہنے بھراوا نو بندیاں کول سوال پچھیا، دو اور دو کتنے ہوتے ہیں؟ ساریاں نے غلط جواب دتا۔ جان کے غلط دین۔ اوہ کہندا، بھائی، اوہ کہندا، دو کے دو کتنے ہوندے؟ اک بندہ کہندا، 87۔ تے فہد مصطفیٰ فیر کہہ رہیا، "او گڈ، جیت گئے۔" یہ نہیں، اوہ اچار لے ہی نہیں رہے مڑ کے۔ اوہ کہہ رہے، "نہیں یار، غلط بولا میں نے، غلط بولا۔" آہو، جیویں اوہ کہندے نیں دو بندے، اک بندہ اچار دا ڈبہ کہندا بھئی، تے توں جت گیا تے توں جت گیا۔ کہندا، دس توں، دس، کہندا، دس، دو تے دو کنے ہوندے؟ کہندا، چھ۔ کہندا، جت گیا توں۔ ایہہ تہانوں پہلے ہی پتا سی۔ ایہہ تسیں کسے کول سنیا؟ یار، استاد جی نے بڑیاں بڑیاں گلاں سنیاں سی بچپن دے وچ۔ اچھا، لیکن استاد جی، 2 کلو اچار دا ڈبہ رکھ کے نا تے فہد مصطفیٰ آواز اچی اچی لا رہیا، "لے لے، او کوئی لے لے۔" اک بندہ جت گیا بھائی ڈبہ۔ اوہ کہندا، "اللہ یار، روٹی تے لا دے، میں پورا ڈبہ نہیں لینا۔" یار، بات یہ ہے بھیا کہ اچار، سچی بات یہ ہے کہ مال ہی نہیں پورا ہو رہا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آپ لوگ منگوا کے دیکھیں ایک بار یار، پھر اتنے کمنٹس آتے ہیں، بھئی تے تہانوں تسیں نہیں، ساری گل ایہہ آ، ایہہ ساڈا کیونکہ فارمیٹ ایسا، بیسیکلی اچار دا واقعی معیار ایسا اے کہ اوہ اسیں کھادا، آپ وی کھانے، بچیاں نوں وی کھوانے۔ حالانکہ میرے بچے اچار توں تھوڑا، لیکن اسیں اوہناں نوں وی کھوا دینے کہ اوہ وی کھان، لیکن اوہناں نوں کجھ وی نہیں ہویا۔ سزا دے طور تے دے رہیا بچیاں نوں۔ اور مصالحہ جات وی خالصتاً باخدا سچی مچی اینا اچھا کم اے۔ تے باقی استاد جی، تہاڈے سارے پروڈکٹس اپنی جگہ تے نیں۔ شیمپو نہیں، نہیں، استاد جی، کی اے مسئلہ؟ او یار فرید، اوہ کہیں یار، استاد جی، اوہ بندہ سپانسر کر رہیا سی، فرید دا دوست ہیگا، 2 کلو شہد مینوں دینا تسیں، 2 کلو اچار، سارا۔ تہانوں پیسے نہ کردے تسیں۔ او بھائی جان، میں آپ کے لیے نہیں کہہ رہا ہوں، میں اپنے شو کے لیے بات کر رہا ہوں کہ جو میرا شو ہے، جو میں نے شو کرنا ہے، وہ گیم شو اپنا، اس میں لوگوں کو دینے کے لیے مجھے اسپانسر چاہیے، ایک پیکٹ ہو جس میں کوئی 3، 4، 5 ہزار، 10 ہزار والی چیز ہو۔ اگر کوئی بائیک دے سکتا ہے، بائیک دے دے، میں ساتھ کھڑی کر لوں گا بائیک مال کے اندر۔ کوئی بھی چیز دے سکتا ہے، کوئی ویسے مدد کرنا چاہتا ہے تو کوئی ایشو نہیں ہے۔ اوہدے چ وی، اس میں بھی میں کس طرح کی بات، لے لے ٹائپ کچھ کروں گا سسٹم۔ اس نے کہا نا لے لے، میں پنجابی میں پیچھے سے آواز آئے گی، پھڑ لا، پھڑ لا، چک لا، من جا۔ پچھے کورس ہی ہون، اوئے۔ رہن دے، گیڑا ای، ایہہ ساریاں آوازاں ہون گیاں۔ ایہہ وی سپانسر کرن ڈیا تے لیا کے شاپر چ اپنے بھتیجے دی سائیکل ہی کھلارتی۔ کہندا وی سپانسر کر دیا۔ لو جی، میں نے ایک چھوٹا سا اس میں کیا ہے ناظرین، میں ابھی اپلوڈ کر دیتا ہوں۔ ابھی بات اگر شروع ہو ہی گئی ہے تو آپ کو تھوڑا سا آئیڈیا ہو جائے گا۔ اس میں ابھی ویڈیو آڈیو جو کوالٹی ہے وہ، مطلب، ہم ایک پریکٹس کرنے گئے تھے کیونکہ وہ سیٹ اپ بہت بڑا ہے۔ ہم نے وہ پوری LCDs وغیرہ لگا کے، وہ آپ دیکھیں گے، ابھی میں اس میں اپلوڈ کر دیتا ہوں، اسی میں ہی اپلوڈ کر دیتا ہوں، بلکہ 2-3 منٹ آپ یہ دیکھ لیں پہلے، پھر بعد میں بات کرتے ہیں۔ کوئی 4، 5، 6 منٹ میں اپلوڈ کر دیتا ہوں، آپ وہ دیکھ لیں۔ اور یہ نہیں سمجھنا، اس میں بہت ساری ابھی وہ ہیں، چیزیں ٹھیک ہونے والی ہیں، ٹیکنیکل سے، اسکرپٹ کی وجہ سے۔ اور وہ ہم ویسے ہی گئے تھے اپنا آڈیو ویڈیو چیک کرنے، تو وہاں پہ ایک میری بہن بہت پیاری مجھے مل گئی، تو ان کے ساتھ ہم نے پھر کھیل بھی لیا اور وہ تھوڑا سا جو ہے نا وہ ہمارا ٹرائی ہو گئی، مطلب ٹیسٹنگ ہو گئی ہماری۔ وہ میں ابھی، یہ آپ دیکھیں ابھی، اور دیکھنے کے بعد اسی میں آپ نے مجھے بتانا ہے کہ ہم اس طرح مال میں، یہ میں نے سوچا ہے کہ اس طرح ہم گیم شو کریں آؤٹ ڈور جا کے۔ آؤٹ ڈور گیم شو بہت کم ہوتا ہے، یہ میں نے نہیں کبھی دیکھا کہ کوئی بندہ آؤٹ ڈور پہ گیم شو کر رہا ہے، چیزیں دے رہا ہے لوگوں کو۔ جی، جی۔ ہاں، یہ ہوتا ہے جی کہ آپ بات سنیں جی، آپ ایک سوال کریں جی، یہ چیز، لیکن پراپر گیم شو، پورا سیٹ لگا کے، سائیڈ پہ آڈیو مکسر، یہ وہ پورا نظام، ٹھیک ہے، ایل سی ڈیز لگا کے، ایل سی ڈیز آن لگا کے چلتی ہوئی، وہ سارا سیٹ اپ ہم نے بنایا ہے۔ یہ آپ ذرا دیکھیں، دیکھنے کے بعد آپ نے پہلے کمنٹ کرنا ہے، پھر آگے یہ پروگرام دیکھنا ہے۔ ٹھیک ہے جی، پہلے آپ نے کمنٹ کرنا ہے اس پروگرام کے، ہاں کیسا لگا، اور اس پروگرام کے بارے میں آپ میلز بھی مجھے کر سکتے ہیں، کوئی آئیڈیا مشورہ دینا ہو، کوئی آپ نے اسپانسر دینا ہو، یا آپ کی فیملی، یا آپ کھیلنا چاہیں میرے ساتھ، تو آپ اپنا وہ نمبر شمبر، یہ وہ ایڈریس وغیرہ دے دیجیے گا۔ جب ہم نے شو کرنا ہوگا، ہم کال کر دیا کریں گے آپ کو۔ ماشاءاللہ۔ اچھا، اس کی وجہ یہ ہے کہ میں یہ کیوں کہہ رہا ہوں کہ آپ ہمیں پرسنلی مطلب وہ میل کر دیں کہ اگر میں ایسے کہہ دوں کہ جی میں فلاں مال پہ جا رہا ہوں، تو وہ اتنا رش ہو جائے گا، کیونکہ ہم ایک یا دو فیملیز کے ساتھ کھیل سکتے ہیں، یا دو تین کے ساتھ کھیل لیں گے 1 گھنٹے میں، دو دو تین تین سوال، ساتھ میں تھوڑا چٹ چیٹ کو مزہ، تو پھر باقی سبھی جو فیملیز ہیں نا، ایک تو رش بڑا ہو جائے گا، جی۔ اور مال میں پرابلم ہو سکتی ہے۔ اس لیے یہ ہے کہ بھئی ہم ایک سلیکٹ کر لیا کریں گے کہ یہ تین سے چار فیملیز۔ ہاں، کوئی فیملی ایسی ہے، وہ کہتی ہے جی ہم نے کھیلنا نہیں ہے، ہم نے دیکھنا ہے، تو ہم یہ کریں گے کہ کیونکہ ہمیں وہ کراؤڈ بھی تو چاہیے نا، تو ہم ان کو بھی بلا لیا کریں گے۔ جی، بالکل۔ وہ تین چار فیملیز ہم بلا لیا کریں گے، پھر نیکسٹ شو میں پھر تین چار، اس طرح ہم سب کو بلا لیا کریں گے۔ آپ فیصل آباد میں یا فیصل آباد سے باہر سے بھی آنا چاہیں، آپ نے ہمیں اپنا کانٹیکٹ نمبر، ٹھیک ہے جی، اپنا جو بھی اپنا رابطہ ہے کہ جب بھی ہم شو کریں ہم آپ کو کال کر دیں، پوچھ لیں اگر آپ آ سکتے ہوئے تو۔ اگر یہ بھی ہے کہ آپ کہہ دیں کہ نہیں یار ہم اس میں نہیں آ سکتے تو ہم نیکسٹ آ جائیں گے، اس طرح بھی ہو سکتا ہے۔ تو آپ وہ لازمی میل کیجیے گا، اور یہ ہوگا صرف فیملیز کے ساتھ، ٹھیک ہے جی۔ مطلب آپ یہ دیکھیں گے نا شو، تو آپ کو تھوڑی سمجھ آ جائے گی کہ اگر ایک بندہ پارٹیسپیٹ کر رہا ہے، کھیل رہا ہے، دوسرا اس کا ایک ساتھی یا ان کی بیٹی یا بیٹا یا ان کا شوہر یا ان کی وائف جو بھی کھیل رہا ہے، وہ ان کے ساتھ کھڑے ہیں۔ تو یہ آپ دیکھیں، دیکھنے کے بعد پھر ہم دوبارہ ملتے ہیں۔ السلام علیکم ناظرین، سجاد جانی اور میں ہوں آج دا گرینڈ ایٹریم، جس کے نیچے الفتح ہے۔ ناظرین، تہانوں پتہ، میں تہانوں دسیا سی ٹی ٹائم چ کہ میں اک ایکسپیریمنٹ کرن دی کوشش کر رہیا، جیہڑا کہ مطلب روڈ شو دا۔ کیا حال چال ہے جانی؟ اوئے، میں صدقے، پہچان لیا؟ پہچان لیا۔ شو شروع کرنے لگا ادھر مالز میں۔ جی بیٹے۔ تو اس کے لیے مجھے آپ گیم شو کھیلنا ہے، آپ نے میرے ساتھ وہ کھیلنا ہے۔ اصل میں وہ شو جو ہے نا، وہ ہم نے ابھی ٹرائی کرنا ہے، شروع کرنا ہے، اس کا ہم نے تھوڑی پریکٹس کرنی ہے، دیکھنا ہے۔ تو میں چاہ رہا ہوں آپ میرے ساتھ وہ کھیلیں۔ ہاں ضرور، انشاءاللہ، کیوں نہیں۔ آئیں جی ماں جی۔ لے جی ناظرین، ہم کھیل کے میدان میں آ گئے ہیں اور میرے ساتھ میری بڑی بھولی بھالی پیاری سی ماں میری اور ساتھ ان کا بیٹا، میرا بھائی۔ ٹھیک ہے، مجھے مالا مال کر دینا میں نے آپ کو، مالا مال۔ گاڑی لے جاؤں گی۔ گاڑی؟ ماں جی، پتہ کی گل آ، 450، 500 توں اتے میرے کول گنجائش نہیں ہیگی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہیں، ایہہ چ کیہڑی ہسن والی گل آ؟ نہیں، نہیں، ٹھیک ہے۔ ماں جی، سوال جواب جو ہے سلسلہ شروع کرتے ہیں۔ جی۔ ٹھیک ہے جی۔ جی۔ سکرین چل رہی ہے؟ جی۔ ایہدی تار وی ہل جاندی نا۔ ٹھیک ہے۔ کمپیوٹر جی، پہلا سوال میری ماں جی کی سکرین پہ اور میری سکرین پہ پیش کیا جائے۔ آیا ماں جی کچھ؟ اگر ایک انسان کا وزن زمین پر 100 کلوگرام ہے تو چاند پر اس کا وزن کتنا ہوگا؟ آپشن میں بتاتا ہوں۔ ہاں جی۔ آپشن اے 2.8 کے جی، یعنی 2 کلو 800 گرام۔ جی۔ آپشن بی 7.3 کے جی، یعنی کہ 7 کلو 300 گرام۔ جی۔ آپشن سی 16 اعشاریہ، یعنی 16 کلو 600 گرام۔ جی۔ اور آپشن ڈی 20.3 کے جی، یعنی 20 کلو 300 گرام۔ بھاویں تسی منہ نال نا ڈگ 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 اوہ کری جاؤ۔ آ ویہلے بیٹھے آ چک چک کری جاؤ بس۔ سی اور ڈی میں کنفیوژن ہو رہی ہے۔ سی اور ڈی میں۔ آپ کو کیا لگ رہا ہے، ان دو میں ہے کچھ؟ مجھے کیا لگ رہا ہے؟ میں نہیں، آپ ہیلپ تو تھوڑی سی کریں گے۔ ہیلپ کروں؟ لے، میں 5000 روپے دینا، میں پاگل ہاں ہیلپ کر کے؟ Option C. سی؟ جی۔ کوئی لائف لائن لینی ہے؟ دیو۔ کمپیوٹر جی، ماں جی نوں ذرا آسانیاں پیدا کرن والا پیج پیش کیا جائے۔ ہیلو ماں جی، پہلا تہاڈے کول جیہڑا نا آپشن ہیگا اشارہ۔ اشارہ کیہنوں کہندے نیں؟ ہنٹ۔ جیہڑے کہندے، "یار، کوئی اشارہ تے دے تھوڑا جیہا۔" دوسرا ہیگا جی دو جواب۔ دو جواب مطلب چار میں سے آپ دو جواب دے سکتی ہیں، لیکن پیسے 2000 رہ جانا۔ ادھر میرے ول دیکھو۔ کوئی نہیں۔ پیسیاں دا کوئی رولا نہیں۔ کوئی ٹینشن نہیں۔ یہ کر دیں، ٹو جواب والا۔ اگلا تو سن لو۔ وہ لائف لائن اور یہ وہ کسی سے لینی نہیں ہے۔ فون کے رشتے، آپ فون پہ پوچھ سکتی، فون کے رشتے۔ یہ بیٹھا ہوا ہے۔ اور کوئی نہیں۔ بہت تسی تیز ہو، میں حساب لا لیا تہاڈا۔ یہ تو کوئی بات نہ ہوئی۔ کمپیوٹر جی، واپس سوال پہ آیا جائے۔ دو جواب آپ نے دینے ماں جی۔ جی۔ دونوں میں سے ایک بھی ٹھیک ہوا، ہاں ہاں۔ آپ کو 2000 روپے ملے گا۔ بھلا کیوں؟ کیونکہ میں تہانوں 5000 دینا سی اگر تسی اوہدا جواب دیندے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی؟ ٹھیک۔ دسو کیہڑے کیہڑے؟ ہاں جی، ایک C ہے، ایک جی B ہے۔ ایک C، ایک B۔ جی۔ 16 کلو 600 گرام یا 7 کلو 300 گرام۔ جی۔ دوناں دے وچوں پہلے کیہدا جواب دیو گے؟ پہلے B۔ B۔ جی۔ کمپیوٹر جی، ذرا B دسنا ٹھیک ہے کہ نہیں؟ اچھا، ہن میری گل سنو، تناں دے وچوں تسی فیر کوئی اک سلیکٹ کر سکدے ہو۔ چلو جی، اللہ کا نام لے کے پھر A کر دیتے ہیں۔ کمپیوٹر جی، منٹوں پہلے A نوں لاک کرو۔ یار، C لگ رہا ہے مجھے، C لگ رہا ہے مجھے۔ ماں جی، آہ کی گل ہوئی بھلا؟ نہیں، C کریں، C۔ ایداں وی C؟ میرے دو جواب۔ جے C آیا، فیر میں 1000 دینا۔ ٹھیک ہے، نہیں۔ کیوں؟ کیوں؟ بھائی جان، آپ یہ بتائیں، انہوں نے A مجھے کہا کہ نہیں لاک کرنے کو؟ یار، C کر دیں، کیا ہو گیا ہے؟ ماں جی، پتہ کی گل اے، میں 1000 روپیہ دینا جے C۔ نہیں بھائی، میں نہیں لوں گی اتنے کم۔ کمپیوٹر جی، C تے لاک کرو یار۔ یس! کلیپ کرو یار، کلیپ۔ واہ، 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 واہ۔ ماں جی، 2000 روپیہ تسی جت گئے۔ 3000 بقایا ہے۔ دے دینے آں۔ اچھا، چلو کوئی نہیں۔ ہور کھیلنا کہ نہیں؟ کھیلو۔ دوسرا سوال ماں جی، دنیا میں سب سے اونچی ATM machine کس ملک میں ہے؟ آپشن آپ کا A America, B Australia, C England یا D Pakistan. Life line دیں۔ وہی چارے۔ لائیں جی، لائف لائن دکھائیں ماں جی۔ ماں جی، کوئی ہنٹ آپ کو دے دوں، یا آپ دو جواب دیں گی، یا آپ کسی کو فون کر کے پوچھیں گی گھر میں، یا اپنے کسی بھی کسی کو، یا آپ اپنے بیٹے سے مشورہ لیں گی؟ آپ اشارہ دے دیں نا۔ آپ دو جواب دوں گی۔ پھر دو جواب۔ واپس سوال پہ آیا جائے۔ بتائیں جی، دو سوال۔ C، A، America. کنے پیسے بھلا اس سوال دے؟ اوہ جنے تسی دیو گے، بھاویں 500 دے دینا، لیکن کنفرم اینا چ ہی ہے۔ ایہہ کیہڑا کروڑ پتی ہے، اوہ بھاویں جنے مرضی دے دینا۔ اچھا جی، چلو جی، A تے C۔ ماں جی، لاک کر دیو۔ پتہ کی اے، پتر کدی نہیں چاہندا کہ ماں دا نقصان ہووے۔ نہیں ہونا، لاک کرو۔ ایگری؟ سر۔ اوکے، آپ امی جی کے ساتھ جائیں گے؟ سر۔ اوکے جی، کمپیوٹر جی، پہلے A تے تالا لاؤ ذرا۔ پہلے غلط ہی لاندے ہو تالا ہمیشہ۔ غلط۔ ہن پچھے رہ گیا جی C۔ Computer جی، C تے تالا لاؤ۔ C صحیح جواب۔ واہ، یس۔ کمپیوٹر جی۔ آسٹریلیا۔ سنو، سنو، ماں جی سنیں۔ آسٹریلیا ہے جواب۔ ماں جی سنو، آسٹریلیا جواب آ؟ B تے تالا لاؤ کمپیوٹر جی، آسٹریلیا۔ ایہہ کی ہویا ہے؟ C نوں کی ہویا ہے؟ C نہیں نا۔ غلط ہو گیا۔ ہاں جی۔ چلو۔ ہن تسی کہیا B، Australia تے تالا لاؤ۔ دیکھی جائے گی۔ او مائی گاڈ۔ سو اینا پاکستان نوں سمجھدے تسی کہ پاکستان ککھ وی نہیں۔ او، واقعی۔ نہیں، بہت بڑی غلطی۔ پاکستان کو کیا سمجھا ہوا ماں جی آپ نے کہ پاکستان مطلب کچھ بھی نہیں ہے؟ ہم نکمے لوگ اس میں رہتے ہیں۔ نکمے کیوں؟ آپ میرے پاکستان کا، آپ کو مطلب آپ بھار ہی کوئی نہیں پاکستان کا۔ نیشنل بینک آف پاکستان کی ATM machine Gilgit Baltistan میں لگی ہوئی ہے۔ سب سے اوپر، دنیا میں سب سے اوپر جو ہے وہ ان کی، ہمارے پاکستان کی ATM machine لگی ہے۔ میرے نالج میں اضافہ ہو گیا ہے۔ جی ماں جی، یہ ہمارے پاکستان کا کام۔ اور تسی اوہنوں انڈر ایسٹیمیٹ کر رہے سی۔ کر دتا۔ ٹھیک ہے جی۔ دو میں نے جیت لیا، 3000 دے دیں اب۔ 3000 چ مکدی گل۔ آپ 500 اور رکھ لیں، 2500 دے دیں۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ لیاؤ پھڑاؤ، 2500 باقی دیو۔ نکالو بھائی۔ ماں جی، آپ کا بہت شکریہ۔ ابھی ہم کچھ اور باتیں کرتے ہیں۔ آپ نے مجھے جگتیں مارنی تھی۔ جگتیں نہیں مارنی، پہلے آپ مجھے 2500 دیں۔ ابھی تو آپ کہہ رہی تھی جانی نالوں 2500 چنگا۔ وہ الگ بات ہے کہ میں نے جیتا ہے نا بھائی، میں نے سب کو بتانا ہے جا کے۔ تو آپ بتا دینا کہ مینوں دے دتا میرے پت نے۔ چلو ٹھیک ہے، thank you. Programme دیکھتی ہیں میرا؟ بالکل، میں نے وہ رضا آباد والا کتنی دفعہ، پانچ بار دیکھا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو مجھے ایک ایک بات یاد ہے اب۔ اچھا جی۔ ادھر رہتے تھے، یہاں سے آتے تھے، اتنے پیسے ہوتے تھے، پیسے نہیں ہوتے تھے، راستے سے فلاں سے پیسے لیتے تھے، پھر گھر دودھ لے کے جاتے تھے، چیزیں لے کے جاتے تھے۔ پھر کیا محسوس کیا اپنے پتر لئی تسی، کی محسوس؟ ان کو پتا ہے میں بڑی دعائیں مانگتی ہوں اور رشتے داروں کے گھر جا کے میں کہتی ہوں، "آؤ بھائی، جانی کی جگتیں سنیں۔" بہت شکریہ۔ میں سناتی ہوں جا کے۔ آپ جگتاں؟ میں سناتی ہوں ادھر آپ سے، ساری جگتیں یاد کر کر کے جا کے پھر میں ان کو سناتی ہوں۔ مجھے کوئی ایک تو مجھے سنائیں نا۔ اس کو میں مارتی ہوں۔ میری کوئی ایک بات تو مجھے کوئی جو یاد ہو۔ ہاں، میں آپ کو بتاتی ہوں ایک، مجھے وہ بہت زیادہ مجھے اچھا لگتا ہے، وہ ہے کہ یہ اپنے کمر پہ نا جھاڑو لگا کے کہتا ہے، "یار، مجھے مور مور کہو۔" گرینڈ ایٹریم مال ہے یہ، فیصل آباد میں کنال پہ، بہت خوبصورت، بڑا پیارا۔ اور وہاں پہ ابھی ہم نے آج جو ہے نا، یہ ایک چیکنگ ماں جی ہم نے کی ہے، کیونکہ یہ جو مشینری ہے، ٹیکنیکل ہے، یہ ہم نے ویسے ہی آج لگا کے نا، ہم نے یہ لگا کے دیکھنا تھا آپس میں، جو میرے ساتھ لڑکے نہیں ہوتے، ہاں، ہاں۔ ان کو بٹھا کے ہم نے تھوڑا آڈیو ویڈیو اور تھوڑا سیٹ اپ چیک کرنا تھا، شو نہیں کرنا تھا۔ ہاں، ہاں۔ تو وہ بڑا اچھا، آپ کا بہت شکریہ کہ آپ نے بیٹھ کے ہمارے ساتھ وہ ہمارا جو ہے نا ایک سیٹ اپ جو ہمارا چیک کروا دیا۔ ہاں۔ تو ماں جی، یہی شو اب ہم شروع کریں گے اچھے طریقے سے، ٹھیک ہے نا؟ اچھا جی۔ تو پھر انشاءاللہ تعالیٰ یہ چینل پہ آئے گا یا ہمارے چینل پہ، تو آپ دیکھا کریں گی۔ ہاں۔ اور ناظرین، آپ یہاں پہ بیٹھ سکتے ہیں میرے سامنے کھیلنے کے لیے پراپر ایک اچھے طریقے سے، اور اس میں ہم مختلف مالز میں جائیں گے۔ ٹھیک ہے جی، ایہہ ذرا سانوں لاگے پیندا، اس توں اسیں ایتھے جلدی جلدی آ جایا کراں گے۔ تو آپ کو میں پہلے بتا دیا کروں گا جی، ہم فلاں مال میں جا رہے ہیں، اپنی فیملیز کے ساتھ آئیں، ہمارے ساتھ کھیلیں، اور گفٹنگ بھی، میں گفٹنگ بھی دوں گا، کیونکہ مجھے جس مال میں میں جاؤں گا نا ماں جی، ہاں، انہوں نے مجھے کہا جی کہ ہم آپ کو گفٹ دیں گے۔ گیلریا میرے گھر کے سامنے ہے، جب بھی آپ نے آنا ہے، پھر مجھے بلا لینا۔ میں وہاں بھی آؤں گا جی، میں انشاءاللہ تعالیٰ۔ اور جب بھی ہم پہلا شو کریں گے، تب بھی آپ نے آنا ہے، ٹھیک ہے جی؟ اسی طرح ہنستی مسکراتی رہیں آپ۔ ہاں، ہاں۔ اللہ آپ کو خوش رکھے۔ ناظرین، اپنا بہت خیال رکھیے گا۔ انشاءاللہ تعالیٰ جب یہ پراپر شروع ہوگا پروگرام، آپ سے پھر اس میں دوبارہ ملاقات ہوگی۔ اللہ حافظ۔ Welcome back جی ناظرین، کیسا لگا؟ اچھا لگا؟ بہت اچھا۔ کمنٹس پڑھ دوں گا، کمنٹس آپ نے دیکھنے ہیں۔ اور یہ ابھی میں بتا رہا ہوں، یہ ابھی 30% ہے۔ یہ ہم نے صرف ابھی چیکنگ کے لیے ہم گئے تھے، اور گئے بھی ہم، یہ جو مال ہے، کیا نام تھا اس کا؟ ایٹریم۔ ایٹریم، گرینڈ ایٹریم، جس کے نیچے الفتح ہے فیصل آباد میں۔ وہاں پہ میرے بھائی ہیں، عمر بھائی، بہت اچھے، بہت پیار کرتے ہیں۔ وہ کبھی انہوں نے مجھے یہ نہیں کہا کہ نہیں، نہیں، وہ مطلب ایسے ہی ہوتا ہے جیسے میرا اپنا مال ہے اور میں وہاں پہ جا رہا ہوں۔ تو وہ کبھی مطلب انہوں نے مجھے یہ نہیں احساس دلایا کہ جی یہاں پہ نہ کریں یا یہ جلدی کریں، ایسا نہیں ہے۔ مطلب جو میں جہاں پہ دل کروں، جس دکان سے مرضی کوئی چیز، چیئر ہمیں چاہیے، ٹیبل چاہیے، وہ سبھی نے بڑا کوآپریٹ کیا ہمارے ساتھ۔ کرتے ہیں۔ ہاں، بہت، بہت۔ تو لیکن اس میں ویڈیو کے حوالے سے، فریمنگ کے حوالے سے بہت سی ابھی اس میں کمیاں جو ہیں وہ دور ہونے والی ہیں۔ تو انشاءاللہ وہ ہو جائیں گی۔ اور یہ ایک بڑا اچھا، ایک بڑا ڈرون شرون کے ساتھ بھی اوپر سے ایک پورا ہم پراپر اس کا سیٹ اپ کریں گے۔ لیکن آئیڈیا آپ کو کیسا لگا کہ مالز میں جا کے اور یہ سیٹ اپ لگا کے اور ہم یہ کر رہے ہیں، یہ آپ نے لازمی بتانا ہے۔ اور دوسرا، اگر آپ اس میں پارٹیسپیٹ کرنا چاہتے ہیں تو آپ نے ای میل لازمی کرنی ہے mrsajjadjani@gmail.com پہ۔ اور اگر آپ فیملیز کے ساتھ آنا چاہتے ہیں تو اپنا نمبر پلیز لازمی دیا کریں۔ پہلے بھی جب ہم نے کیا تھا نا پروگرام کہ جی وہ جو 500 ایپیسوڈ والا، تو اتنے لوگوں نے میلز کی کہ ہم آنا چاہتے ہیں، نیچے کانٹیکٹ کوئی بھی نہیں۔ پھر وہ تین تین بار مجھے میسج کرنا پڑا کہ بھائی جان، آنا چاہتے ہیں تو نمبر تو لکھ دیں نا، کم از کم آپ یہ تو دیکھیں کہ آپ آنا چاہتے ہیں، ہم بلانا چاہتے ہیں، رابطہ۔ جی۔ آپ اپنا نمبر لازمی لکھا کریں۔ ہاں، جس میں آپ کو نہیں ضرورت اس میں نہ لکھیں، جو ویسے ہی بات ہے۔ لیکن اب اگر آپ دیکھیں، آپ کہتے ہیں جی ہم آنا چاہتے ہیں آپ کے اس گیم شو میں، گیم شو میں آپ آنا چاہتے ہیں تو سر نمبر تو دیکھیں نا، پھر ہم آپ سے رابطہ کریں۔ گیم شو کی بات ہو رہی تو گیم شو شروع کرتے ہیں بھیا۔ بسم اللہ جی۔ ٹھیک ہے۔ تو ناظرین، گیم شو کی بات ہو رہی ہے تو پھر گیم شو ہی شروع کرتے ہیں۔ بھائی جان، اپنے اپنے نمبر جو ہے نا، وہ سب سے پہلے آپ بتائیں بھیا، نمبر بتائیں کوئی۔ 7 نمبر آؤن دیو جی۔ ڈانس کر کے بات سمجھائیں۔ میں آپ کو اس کا طریقہ بتاتا ہوں بھائی جان۔ سمجھانا کیا بات، میں آپ کو بلکہ اوہنوں پتہ جے۔ مٹھا صاحب، میں آپ کو بتاتا ہوں۔ بات یہ ہے کہ بریک ڈانس کرتے ہوئے آپ نے ساتھ ساتھ آپ نے بریک ڈانس کرنا ہے فل موومنٹ میں، اور ساتھ ساتھ آپ نے فرید کو بتانا ہے کہ فرید، آپ کے دادا ابو جو ہے نا، وہ فلاں موٹر سائیکل پہ نڑوالے چوک کے پاس سے گزر رہے تھے، نڑوالہ چوک کے پاس گزر رہے تھے، وہاں سے آگے ایک رکشے والے نے ان کو ہٹ کیا، وہ گرے ہیں اور وہ ان کو چوٹیں لگی ہیں اور وہ ہاسپٹل ہیں۔ اور فرید بیچ میں سوال بھی کرے گا کہ کی ہویا، وجے کیہدے چ نیں، ہن اوہناں دی کیسی طبیعت آ، لیکن بریک ڈانس نہیں رکنا چاہیے آپ کا۔ نڑ والا کداں دساں گے بریک دے وچ؟ نہیں، آپ نے بولنا ہے، بول کے بتانا ہے۔ اچھا، اچھا۔ گونگا، وہ سمجھانا نہیں ہے۔ اچھا، اچھا۔ بول کے بتانا ہے، لیکن ساتھ ڈانس کرنا ہے۔ اچھا۔ سٹیپ جی۔ Break dance. Okay جی۔ ٹھیک ہے، چلو جی، آپ یہاں پہ آ جائیں، میں آپ کی سیٹ پہ آ جاتا ہوں تاکہ ذرا آیا فرید۔ ماحول ہو جائے۔ فرید وی آؤگا؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں، یہاں پہ آپ نے بریک ڈانس کرنا ہے۔ او میں کتے ضمانت لینی تیری، توں نہ۔ میں لمک کے تیرے کولوں سننا، ڈانس ویکھنا تیرا۔ لے جی، 1، 2، 3، سٹارٹ۔ فرید۔ ہاں۔ تیرے دادا ابو۔ آہو۔ نڑ والے چوک دے وچ۔ ہاں۔ اوہناں دے وچ گڈی وجی تے صبح صبح۔ اوئے یار، اچھا۔ تے سارے دیکھن ڈئے سی اوتھے، تے کسے بندے نے ہتھ نہیں پوایا۔ اچھا۔ اوہ نا ایداں کر کے چوک پئے سیگے، سارے بندے دیکھدے نیں، آلے دوالے کھلوتے۔ ہیں؟ 11 بھائی آئی۔ فیر؟ 11 بھائی آئی، اوہناں نوں چک کے ہسپتال چ لے گئے تے ڈاکٹراں نے اوہناں دے ٹیکے لاتے، ٹیکے لاتے۔ واہ، واہ، واہ یار۔ او ہو ہو ہو، مٹھا جی، پتہ لگا؟ ایکسیلنٹ۔ ایہہ ہوندا کم۔ ساہ وی چڑھ گیا۔ ہاں جی۔ ایہہ ہوندا کم کہ تسیں یار کیا کہنے آ۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ، بہت۔ ہیں؟ لے کہندا سارے دیکھن لگ پئے۔ واہ جی واہ۔ لو جی، اگلا، اگلا۔ مٹھا صاحب، آپ جیت گئے، 500 روپے آپ کو ملے گا۔ قسمیں؟ 500 روپیہ مٹھے نوں دے دینا بھائی۔ اور بھائی نا، یہ میں آپ کو ناظرین بتاؤں، یہ کوئی مذاق نہیں ہے۔ 500 روپیہ نہ ملے، آپ کا پوری اجازت ہے، آپ پورے ویڈیو میں ہمیں بھنڈ سکتے ہیں کہ جی استاد نے 500 نہیں دیتا، یہ اجازت ہے۔ دینا وا تسیں۔ 500 روپے آپ کا نذر ہو گئی۔ اوکے۔ ٹھیک ہے، نیکسٹ ٹائم بھائی جان آپ نے مجھے ادھر پیسے رکھ دینے، میں خود ہی دے دیا کروں۔ چلیں جی، فرید صاحب، اگلا نمبر بتائیں بھیا جی۔ آپ 1، 2، 3، 4، 3 نہیں کرنا ابھی؟ نہیں، نہیں استاد جی، اوہ بہت خطرناک جیہے لکھے ہوندے تسیں۔ اوہ بعد چ فیر اوہدے 1، 2 چ پیسے لکھے ہونے آ۔ اچھا، چلو جی، آپ بتائیں۔ 4 مل، 4۔ اوئے 5 تے بھائی اوہ سی فرید صاحب، پیسے اپنے بٹوے سے نکال کے میں تے فیصل صاحب بدل نہیں سکدا ہن؟ اوہ نہیں بدلنا، اوہ نہیں بدلدے زندگی دے وچ۔ تیرا ہر گیم چ فیورٹ علیحدہ ہی ہو جاندا وا۔ پچھلے 7 سیگا، اوس توں نہیں، نہیں، میرا فیورٹ بھائی جان، ٹائم نہ ضائع کریں، جلدی بتائیں۔ سر، میرا 8 نکال دو۔ 5 کیا ہے؟ چلو، چلو، چلو۔ یار، تینوں میں کہن ڈیا واں، 5 کیا ہے؟ اک منٹ، تسیں 10 کڈھو۔ اوئے فرید۔ ہاں جی، ہاں جی، فرید صاحب ادھر بتائیں مجھے۔ سر، 6 نمبر نکال۔ 6، یس۔ اوئے جیو فرید۔ من لئی نا تیری۔ فرید دا وی 6 نمبر آ تے فریدی دا وی 6 سی۔ استاد جی، ویکھ لیو کوئی سوکھا جیہا ہووے۔ صحیح صحیح جیہا کر لیا کرو ہاں یار۔ پانی ڈالنا ہے، پانی ڈالنا۔ پتہ کی؟ قینچی کے ساتھ اپنے کپڑوں میں استاد جی۔ قینچی کے ساتھ اپنے کپڑوں میں سے 4 انچ کا پیس کاٹ کر دیں۔ مداری، تیرا کمال آ فرید، کچھ میں کاہدے توں، میں نے میرے کپڑے ویکھو، ایہہ ڈریس کٹن والا۔ بھائی، آپ پورے جسم پہ جتنے بھی کپڑے ہیں، جراب جو ہے نا، ان کا 4 انچ کاٹ دیں، شرٹ کا کاٹ دیں، پینٹ کا کاٹ دیں، آپ کچھ بھی جو آپ نے پہنا ہوا ہے، ٹھیک ہے نا، سوائے ایک چیز کے، باقی آپ شرٹ، پینٹ، بنین یا جو بھی آپ 4-5 انچ کا پیس کاٹ، جلدی کریں، کلیپ کرو جی، کلیپ، واہ، واہ، واہ۔ فرید، واہ، زندہ باد فرید۔ استاد جی نے حل لبھ لیا۔ جیہڑیاں شرٹاں توں استاد جی دیاں چکیاں نا، اوہ کہندے نا ایہناں دے کم رہن تے میرے نال کم تے ہے۔ بھائی جلدی کرو، ٹائم نہیں ہے۔ مینوں اوہناں نے کہیا 4 انچی دا پیس تے میں نہیں، جراباں کا تو ہاں بھائی، جو مرضی، جو مرضی۔ اک منٹ مٹھے۔ اوئے مرے توں۔ بچیاں دی خاطر کرنا پین ڈیا، چپ کر جا۔ او فرید، ایہہ کٹن والیاں نہیں، سٹن والیاں ای۔ او تھلے رکھ کے کاٹو بھراوا۔ اچھا، چنگا بھلا اودوں تے بیٹھا، اوہنے یاد کرایا، چلیا اک بھلا۔ کی ہویا تینوں؟ ہیں؟ فرید بے ہوش کرن والی جراب پائی آ۔ اوئے ہوئے ہوئے۔ او بھائی، جلدی کرو یار، ٹائم نہیں ہے۔ دھواں نکلن لگ پیا نا تیرے۔ جلدی کرو۔ یار، شو بچاؤنا وی آ۔ اوئے یار، آہ ساری پھڑ لو۔ اک منٹ صبر کر۔ اوئے نہیں، 4 انچ دا کٹنا بھائی۔ 4 انچ پورا۔ اوئے 4 انچ ہوئے۔ کیہڑی آ؟ ودھ گھٹ ہویا تے شرٹ کٹی جانی۔ شرٹ کٹاؤندے جدوں مزہ وی آؤندا اے وی سانوں۔ او یار، کیہڑی قینچی دے دتی اوہنے استاد جاوید نوں؟ او یار، چرل کر لے انج کر کے یار۔ آہو یار۔ اے نہیں منیا جانا، قینچی نال منیا جانا ای۔ چل چل یار، چل کٹ دے۔ نہیں نہیں، ٹھیک اے، ٹھیک اے یار۔ میں کٹنا۔ اک منٹ۔ یار، توں کتے بے وقوف تے، لاہ کے دے دے یار، توں پاگل آ؟ اوئے بس، اوہدی پباں بھار کھلون والی نس نہ کٹ دئیں۔ یار، ایہہ نہیں نا سمجھ آؤندی، آہ کڈھ۔ اوئے آہ کڈھ۔ اوہ یار، اودھر آ وی آ۔ اوئے، اوہ انگوٹھا نکلیا ہویا سی، اودھروں کٹ دینا۔ آہ ویکھو جی، آہ اتوں ڈریسنگ دیکھو تے انگوٹھے باہر آؤن ڈئے آ، ویکھو۔ امی نے نشانی لائی، گواچ نہ جاوے۔ آہ لو جی، دیو جی۔ ایتھے سٹ تھلے۔ لو جی، 4 انچ۔ 4 انچ ہونا اے؟ ہاں جی۔ گھٹ آ جی، گھٹ آ۔ ودھ آ جی، ودھ۔ سر، 4 انچ اے پورا۔ اوکے۔ ایہہ دے دیو، میں سلائی کروا لاں۔ بیٹا، شارٹ ہو گئی اے، شارٹ جراب بن گئی۔ لے جی ناظرین، گڈ۔ آہ جیہڑا مٹھے والا 500 نہیں سی، اوہ فرید نوں دے دئیں۔ گڈ بھئی فرید، 500 ملے گا۔ جیت گیا بھائی۔ 500 ملے گا۔ ایہہ ہاں جی۔ سارے گیم شو بھائی فیصل نے 1500 نال کرنے آ۔ چلو جی، چلو جی۔ جی، 3 نمبر۔ اوئے نہیں، اک منٹ استاد جی، او پاگل آ، 3 نمبر کتھے؟ تھلے آ۔ 5۔ 5 وی نہیں، تیرا پنجاں والا وی نہیں حساب، توں 9، 10۔ ایہنوں ہتھ لا کے نہ سمجھائیں۔ 8 ہے۔ 8۔ یار، ان کو چھوڑ نا، تو مجھے بتا۔ 8 ہے۔ 5، 5، 5۔ 1 نمبر۔ او 5 میں کہنا۔ نہیں، نہیں۔ 5 یار۔ سارے مٹی کر تے، ویکھ لے اک۔ آ ویکھیں توں۔ بھائی، جلدی بتا۔ میں چھٹی حس کولوں پچھ کے دس۔ ہاں۔ 5 نمبر۔ بس، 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 چپ، بس۔ آ جا ادھر۔ وہ پچھلے شو میں بھی تیرا یہی ٹاسک تھا، ابھی بھی تیرا وہی آ گیا۔ تو پتا نہیں کیا، ادھر آ جا۔ ٹھیک ہے بھائی جان، یہ ناظرین آپ بھی دیکھ لیں ذرا، آپ بھی دیکھ لیں۔ ہاں، تو ساڈی وی جھاتی پوا دینا جی۔ اوکے جی، یہ آپ کو کچھ سمجھائے گا ایکٹنگ کر کے، آپ نے بتانا ہے یہ کیا کر رہا ہے۔ بھائی، میرا موبائل دینا، میں ذرا وہ لگا دوں اس پہ۔ ٹائمر؟ ٹائمر لگا دوں۔ چلیں، میں آپ کو 2 منٹ کا ٹائم دیتا ہوں، جائیں۔ اوکے۔ 3 دن the time دیو۔ آپ کا 2 منٹ کا ٹائم ہے، ٹھیک ہے جی؟ آپ نے 2 منٹ میں سمجھانا ہے۔ اگر آپ کو لگتا ہے تو آپ ٹائم زیادہ لے لیں، اگر آپ، 2 منٹ کافی ہیں۔ چلیں جی۔ چل مکا گل۔ 1، 2، 3۔ میں ساریاں دا۔ سارے۔ تیرے کلے دا۔ میں تیرے کلے دا باپ ہاں۔ میں، توں۔ توں وی ککھ نہیں۔ جوائی بھائی، کی سی آ جوائی بھائی؟ میں کہنا، میں تیرا۔ تیرا۔ شہر۔ تیرا پانی پی لاں گا۔ نہیں، نہیں۔ میں تیرا پانی۔ میں تیرے گھڑے دی مچھی آں۔ تم نے پوچھا ہے؟ ہاں جی، جی۔ اس کا 500 نا جو، وہ اس کو دے دینا۔ یار، ایہہ کیہڑی گل آ؟ جو 1500 نہیں ہون ڈئے گیم شو۔ گھم کے واپس ایہنے کہنا جے گیم شو چ پا دے۔ واہ، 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 واہ۔ جی صاحب، ایہہ کھوہ دی مٹی شو۔ زبردست۔ ہاں جی فیصل صاحب، جلدی بولیں جلدی، آپ کی باری۔ تیرا لما نک، 9 لے۔ ہاں۔ یار وہ اپنے دماغ سے، فیصل، اپنے دماغ سے کام لیا کر یار، چھوڑ ان کو، تو بتا۔ 1 نمبر، 1 نمبر۔ 10 نمبر ہو گیا۔ یار، کی اشارہ سدھا ای۔ گدھے کی آواز نکالنی ہے، لفظ نہیں بولنے۔ گدھے کی آواز میں ایک روٹھے ہوئے دوست کو منانا ہے، اور وہ بھی آگے سے گدھے کی آواز میں ہی غصہ کرے گا کہ بھئی میں نہیں منانا، توں زیادتی کیتی۔ ان میں سے آپ کون سا اپنا پارٹیسپینٹ چنیں گے؟ تینوں میں سے آپ کو کیا لگتا ہے؟ آپ نے منانا ہے۔ تنے ای ناراض نیں میرے توں۔ ہاں جی۔ I think Farid. چلو ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ ریڈی بھائی جان؟ لفظ نہیں بولنے۔ ٹھیک ہے۔ نو شبد۔ ٹھیک ہے۔ Just feeling and voice of donkey. Okay. چلیں۔ وہ میرے سے ناراض ہے۔ جی، آپ کا دوست ہے، آپ کا ناراض ہے، آپ نے اسے منانا ہے اور آپ اپولوجائز۔ آپ گدھے ہیں۔ اوکے۔ اور یہ ناراض گدھا۔ نہیں، نہیں یار، گدھا کوئی بھی نہیں ہے، سارے ہی ہیں۔ وائس، صرف وائس ہے یار۔ جی، چلیں، 1، 2، 3۔ بھائی، نہیں، نہیں، دیکھیے میری بات، فرید صاحب، یہ گونگے کی زیادہ لگ رہی ہے، اچھا۔ گدھے کی کم لگ رہی ہے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ اپنی آواز نکالیں، پلیز۔ کھوتا گونگا اک برابر کیتا۔ Sorry, sorry. چلو، ہاں، یہ نا گونگے کی لگ رہی ہے۔ ہاں۔ ٹھیک ہے، چلیں جی۔ ایہہ لڑائی تے کھرلی تے ہوئی آ۔ یہ بھلا اینڈ پہ کیا تھا؟ معافی، معافی۔ یار، حد ہوندی اے یار۔ چلو بھئی، چلو، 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 سٹاپ، سٹاپ۔ ہاں جی، فرید صاحب، آپ آگے سے، آپ فل غصے میں ہیں۔ چلو۔ یار، یہ کون سا، یہ ایک ہی سر میں یار ساری باتیں کرتے ہیں آپ۔ آہو۔ بھائی، اب تھوڑا تو سائیڈ پہ ہو جا۔ چلو بھئی مٹھا جی، ذرا تو، چلو بھئی، معافی مانگو۔ چلو ذرا۔ سر، ہن بندہ بدل لو۔ چلو کوئی بات نہیں، نہیں، گدھا بدل دیا۔ چلو، چلو، چلو۔ توں تے کھوتا، کھوتا گونگا اک۔ چلو جی، چلو۔ اچھا، پتہ کیا کرو، تم ذرا نیچے سر میں کرو، سافٹ، وہ لاؤڈ کرے گا، پھر پتہ چلے گا کہ وہ غصے میں ہے۔ یار، یہ اینڈ پہ کیا ہے؟ یہ کیا تھا؟ سر، معافی منگدا۔ معافی دے دے۔ تے اوہ ہتھ جوڑ کے کہندا۔ نہیں، ایک منٹ، ٹرانسلیٹ کیا تھا؟ ایہدا کی مطلب اے؟ معافی۔ یار، یہ کون سی معافی ہے؟ جان دے تینوں، ہیں؟ شرمندہ ہو رہے ہیں سر۔ معافی۔ یار، معافی وی کہندے۔ یار، معافی کداں؟ معافی۔ صرف پیدل چلنے والے کوے۔ کہندا معافی۔ یار، لو جی ناظرین، بھائی اوہ جیہڑا 500 سی نا، ایہہ زیادتی تے۔ یار، ساریاں نے ویسے صحیح کیتا۔ چلو، ایداں کرو۔ کل توں شروع کر لاں گے۔ 125 روپیہ چاراں نوں دے دئیے۔ دریا دلی واسطے۔ 125-25 روپے آپ چاروں جیت گئے، مبارک ہو آپ کو۔ گھر جائیں، اپنی کوئی چیزیں لیں، اپنی لائف بنائیں، بچوں کی تعلیم پہ خرچہ کریں۔ 125 روپے۔ جی، جی۔ ٹھیک ہے، گھر کے اگر سنگل سٹوری گھر ہے، ڈبل سٹوری کر لیں۔ ٹھیک ہے، گھر میں اچھا گیزر لگوائیں، سردیاں آ رہی ہیں، گرم پانی والا گیزر لگوائیں، بچوں کے لیے گرم کپڑے خریدیں، میری بھابھیوں کے لیے اچھے سوٹ خریدیں، اپنے لیے کچھ بنائیں، باقی پیسے جو بینکوں میں جمع کرائیں۔ ٹھیک ہے جی، 125-25 روپے ان کو دے دیے جائیں گے۔ بہت شکریہ، اپنا خیال رکھیے، اگلے پروگرام میں پھر آپ سے ملاقات ہوگی اور اسی طرح کچھ اور بھی تھوڑا میں اس میں کرنا چاہ رہا ہوں کہ اس پروگرام میں کچھ اور بھی ایک دو چیزیں ایڈ کروں، ٹھیک ہے نا؟ تو انشاءاللہ اگر آپ کا ساتھ اسی طرح رہا ہمارے ساتھ۔ اچھا، میں تہانوں اوپرا اوپرا لگ رہیا نا اردو بولدا، ہے نا؟ اوہ پڑھائی تے نہیں نا آ رہی پنجابی والی، آ یار جانو لا، ایہہ نہیں نا آ رہی۔ یہ کراچی والوں کے لیے ہے۔ ٹھیک ہے، لیکن وہ میں اندروں وہی ہاں، یہ صرف ذرا تھوڑا سا ان کے لیے بھی محبت ہے بھائی، سب کے لیے محبت ہے، سب کے لیے۔ ان کو اس زبان میں اپنائیت ملتی ہے، ان کو اس زبان میں دے دیتے ہیں، اس لینگویج میں۔ پنجابی ہے، ہن اگلا شو اسی پنجابی کرنا، اوہدے چ حال حال آلا۔ اپنا خیال رکھو، اگلی واری فیر ملاقات ہوئے گی۔ رب راکھا۔